ایک قرآن تے آیا مصطفیٰ دی عزت واسطے، احترام واسطے، اے دے وچ کتے میرے آقا دیاں اکھاں دا تذکرہ، کتے آقا دے ہتھاں دا تذکرہ، کتے پیغمبر دے کناں دا تذکرہ، کتے پیغمبر دے چہرے دا تذکرہ، صدقے جاواں کتے پیغمبر دے سر دا تذکرہ، کتے میرے پیغمبر دے نک دا تذکرہ، کتے میرے پیغمبر دی کملی دا تذکرہ، کتے میرے پیغمبر دی چادر دا تذکرہ، کتے میرے پیغمبر دے اٹھن دا تذکرہ، کتے میرے پیغمبر دے بیٹھن دا تذکرہ، کتے میرے پیغمبر دے جاگن دا تذکرہ، کتے میرے پیغمبر دے سون دا تذکرہ، کتے میرے پیغمبر دے بدر دا تذکرہ، کتے میرے پیغمبر دے احد دا تذکرہ، صدقے جاواں کتے آقا دے پیدائش دا تذکرہ، کتے پیغمبر دے بچپن دا تذکرہ، کتے پیغمبر دی جوانی دا تذکرہ، اور کتے مصطفیٰ دی قربانی دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی نماز دا تذکرہ، کتے آقا دی زندگی دا تذکرہ، کتے مصطفیٰ دی وفات دا تذکرہ۔ نعرہ تکبیر، نعرہ یلسانی، نعرہ یلسانی۔ اے ناری یہ نعرہ نہیں وجہ، میرا قائد آندا ہوندا سی دونوں ہاتھ کھڑے کر کے، دونوں ہاتھ کھڑے کر کے گونجنی چاہیے۔ لو قرآن سن لو ذرا تے میں ویکھنا قوالیاں تے کیڑا سر مارن والا ہے تے قرآن تے کیڑا جھومن والا ہے۔ اللہ فرماندے میں الیوم اکملت لکم، الیوم اکملت لکم، اوکاڑویا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے آیت کدو نازل ہوئی؟ تیرے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کم از کم 1.5 لاکھ دے قریب سے صحابہ نے میدان عرفات اندر تے میرے آقا خطبہ دے رہے نے۔ اللہ تینوں مینوں بھی اتھوں دی حاضری نصیب کر دے۔ ادیاں دا جی کردا جان نو سارے آکھو ہاں، کہ ایسے ہی پھیرے کٹنے جے۔ پاکستان وچ لوکاں نے 2 جنتاں بنائیاں نے، ایک ربوے دوجی ایک قادیانیاں دی، دوجی رضا خانیاں دی۔ بندے بھی انگریز نے 2 پیدا کیتے، ایک غلام احمد قادیانی تے دوجا احمد۔ اینا آکھیا تسی بنا لئیے تے اسی تواڈے تو پیچھے رہیے، اسی بھی ایتھے بنانے ہاں۔ اے تو والی تے ڈانگاں وجدیاں نے، تے جن نے دنیا دی جنت ویکھی انہوں آخرت دی ملنی، تے سانو اینا دعا دی لوڑ، ہاتھ کھڑا کر کے لوڑ، اسا کیڑی جنت چ جانا؟ سلام علیکم، سلام علیکم طبتم فادخلوا خالدین۔ جنت جانا ہی جیدہ دروازہ آمینہ دے لال نے کھلوانا۔ میں ویکھاں گا تیرے پیر اتھے کتھے لب دینے، تے جنہ دے دامن تو پھڑنا اونا اتھے نظر آونا، اونا اتھے دسنا، اتھے کم آونا۔ تے اللہ ذوالجلال دی قسم ہے آپ قرآن سر تے رکھ کے آنا، اتھے کم آونا تے وہابیاں دے پیر نے آونا۔
تو پیو اپنے دا حلال دے تے کہہ ذرا قرآن پڑھ کے ابو حنیفہ کم ہونا ہے، احمد بن حنبل کم ہونا ہے، امام شافعی کم ہونا ہے، یا امام مالک کم ہونا ہے، احمد رضا کم ہونا ہے، میں تیرے کو پوچھنا وا، میں برملا کہنا وا، انہاں چو کوئی نظر نہیں آئے گا، کوئی نبی جیڑا قدم چکن دی جرت نہیں کرے گا، دروازہ کھلائے گا تے وہابیہ دا پیر کھلوائے گا۔ آندے رے اے جی وہابیاں دا نبی فوت ہو گیا، ساڈا نہیں ہویا۔ اچھا ہن گل سنو، آ بیٹھے نے مولانا عبد الودود صاحب، ادھر بیٹھے نے محی الدین صاحب، میرے بھائی عتیق الرحمان عمر صاحب، مولانا شمون صاحب، دیگر احباب، کئی ساتھیاں دے نام نہیں مینوں آندے، اے میرے تو سینئر نے، انہاں دے کول مینوں گال کڈ دیا شرم آندی ہے کہ میرے تو بولو اور میری گنگی قوم بولو وڈے نے، مولوی جی تسی بڑے ہی بشرم تے بے حیا ہو، نبی پاک نو کول بھا کے تے سانو گالیاں کڈ دیو۔ نبی پاک موجود نے، حاضر نے، ناظر نے، موجود نے، کہ تو آنے وابی کافر، وابی گستاخ، وابی بے ادب، وابی انج، تینو ذرا نبی پاک تو شرم نہیں آؤندی؟ یا نبی پاک کول نہیں کہ جے کول نے تے تیرے نالوں وڈا گستاخ کوئی نہیں، یا کول نہیں جے کول نے تے تیرے نالوں وڈا بے ادب، بولو بے ادب کوئی نہیں۔ آ قرآن سن، اجے گلاں بڑیاں ہون گیاں۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم، آ قرآن وال ویندے جایا جے تے اپنے سینے تے دل ٹھار دے جایا جے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے آیت دے نازل ہون دے بعد 3 دن تے 3 مہینے میرے آقا دنیا تے رہے، بولو کنے مہینے؟ 3 مہینے تے 3 دن دنیا تے رہے، آیت نازل ہوئی، ترجمہ کیے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا، اج دے دن میدان عرفات اندر اساں تواڈے تے دین مکمل کر دیتا، اساں تواڈے تے اپنی نعمتاں پوریاں کر دتیاں نے، ورضیت لکم الاسلام دینا، تے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا۔ تے ایمان نہ دسیا جے اوکاڑ ویو، اور رب نے جدوں یہ دین مکمل کر دیتا او دے وچ عید میلاد النبی بھی دسی دی۔ میرے آقا نے جدو صحابہ نو پوچھیا، اے میرے صحابہ کیا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے؟ کیا میں اللہ دا دین تواڈے تک پہنچا دیتا ہے؟ تے سارے آندے نے صدقتا صدقتا
نام ہاں سونے تسی پہنچا دیتا ہے کہ آقا آسمان والے شہادت دی انگلی کر کے آندے نے اللہ آ تو گواہ میں تیرے بندیاں تک تیرا دین پہنچا دیتا ہے اور جیڑا دین آمینہ دے لال نے دسیا وہ دے وچ ایک عید الفطر دسی ایک عید الاضحیٰ دسی مولوی جو برملا کہنا وا جیڑی میلاد النبی تسی عید مناندے ہو یہ نہ مصطفیٰ نے منائی نہ ابو بکر منائی نہ عمر منائی نہ عثمان منائی نہ علی منائی نہ 1.5 لاکھ صحابہ منائی اور جا جا پیر جیلانی نے نہیں منائی جے تو پیر جیلانی تو ثابت کر دے میں اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا سویرے سب تو جلوس اگے ساڈا ہوئے گا تیرا مسلک بھی اسی قبول کر لا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ تکبیر اے جی ویکھو کی ہے اب میلاد آندا جی ابو لہب منائی آکھو ابو لہب بولو بولو ابو لہب اور نے محمد بن عبداللہ دی منائی محمد الرسول اللہ دی نہیں منائی ہن گل پلے بن لئی جے تیرے دماغ چو کو شرک چو جگہ کوئی خالی بچی ہوئی نا یا تیرے دل کلیجے آخر تینوں تی اینا ویل ہی نہیں ملتا منگلا ٹائم ہر ٹائم بھریا ہی رہندا ہے تے او دے گرد و غبار سر نو چڑھے رہندے نے حق گل تو کی کرنی ہے جگاں دے پیر صلی اللہ علیہ وسلم میں دسنا یہ چاہتا تھا کہ اے میلاد النبی صحابہ نہیں منائی صدیق اکبر نہیں منائی کہ ابو لہب منائی تے لونڈی آزاد کی تھی تے او دی منائی کم اچھی بولو نہیں آئی تے جدو آقا نے اعلان کیتا لا الہ اے لا الہ انج وجہ جی میں شیطان نو لا ولا قوت وجہ لا الہ اجی او پچھلا محلہ نہیں بولیا پتہ نہیں یہ بوٹیاں دی انہاں نو ٹھنڈ لگ گئی ہے تا کر کے ہاتھ کھڑا کر کے ذرا لا الہ الا اللہ جدو میرے آقا نے آکھیا تے میرا صدیق آندا صدقتا یا رسول اللہ میرا صدیق آندا صدقتا یا رسول اللہ صدیق نے ابو لہب والی منائی نہیں نبی دی سیرت اپنائی ہے تے جن نے اپنا لئی او مکے بھی نال ہے مدینے بھی نال ہے او قبر وچ نال ہے روضے وچ نال ہے حشر نو نال ہوئے گا حوض کوثر تے نال ہوئے گا جنت وچ نال ہوئے گا تینوں لابی ہونا مبارک سانو صدیقی ہونا مبارک للکار ہے للکار ہے للکار ہے للکار ہے آپ پترو جے تسی یہ سمجھو یزدانی شہید ٹر گیا تو اسی وہابیاں نو جو مرضی کہہ لی اسی انہاں دی اولاد زندہ وا اسی انہاں دی اولاد گرج کے بول لو انہاں دی روحانی اولاد کہ جب تک زندہ رہاں گے شرک نو پولے مارنے رہاں گے ساڈے گجرالے مولوی آندا جی مجسٹریٹ صاحب آئے ڈی ایس پی صاحب آئے تے آندا اینو آکھو سانو بدتی نہ آکھے میں آکھیا میں تے بدتی نو بدتی آنا نہیں تو سانو ہی آنا ہے سانو مشرک نہ آکھے میں کیا جڑا شرک کردا میں تے اونوں نہیں تو سانو آنا میں تے نہیں آندا جڑا شرک کردا اونوں مشرک
جڑا بدعت کردا ہے اونوں بدعتی میرا آقا آندا ہے۔ آ سن ذرا، میرے آقا علیہ السلام نے ایک گل کیتی، صحابہ میری گل سن لو، ہو سکدا ہے آئندہ سال میری تہاڈی ایتھے ملاقات نہ ہو سکے۔ یہ کدے الفاظ نے میرے تہاڈے آقا دے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام آئے مدینے، وقت گزردا گیا، ٹائم گزردا گیا، 28 سفر یاد کر لو ذرا، 28 سفر۔ میرے آقا علیہ السلام جنت البقیع گئے، ہائے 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 ہائے، اللہ مدینے دی حاضری نصیب کر دے۔ اور کئی ایسے ٹیرے مولوی نے ملتان دا ایک وزیر برائے مذہبی امور، ہر شاخ پہ الو بیٹھا ہے، انجام گلستہ کیا ہوگا؟ آندا جی میں مکے مدینے گیا تے ایک نماز بھی نہ مسجد نبوی مگر امام مگر پڑھی ہے، تے ایک نماز بھی نہ امام کعبہ مگر پڑھی ہے۔ لعنت ایندی ضائع کر دی۔ آندا امام کعبہ دے مگر بھی نہیں پڑھی تے مسجد دے نبوی دے امام پیچھے بھی۔ میں کیا علم پڑھیا اشراف نہیں ہوندے۔ تیرا بابا کہہ گیا بلے شاہ، اور گل بابے تیرے گلا اسی مانیا، پڑھویا کھانا تے حلال بھی کریا کر۔ بابا بلے شاہ کیا گیا علم پڑھیا اشراف نہیں ہوندے تے جڑے ہون اصل کمینے۔ تواڈے کولوں اخوانا ذرا، او علم پڑھیا اشراف نہیں ہوندے۔ علماء کرام ذرا تسی بھی حصہ پا لو، علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہون اصل کمینے، جڑے ہون اصل کمینے۔ پتل کدی نہیں سونا بندہ پاویں جڑیے لال نگینے، شوم کدی نہیں سخی بندہ پاویں ہومن لکھ خزینے۔ بلیا باج توحید نجات نہیں ہونی پاویں مریے وچ مدینے۔ آندا میں جی نماز نہیں پڑھی، میں کیا تو پیو ابو جال دیاں لیٹریناں چ بہ کے گیندا ہوئے گا کنیاں نے؟ وہی کام کر لگیا، اگوں تو نہیں جائے گا، اگوں تو مدینہ پا کے مدینہ آقا فرماندے نے مدینہ پٹھی دی مانندے، جویں پٹھی وچ سونا سٹیا جائے او میل وکھری کر دیندا تے سونا جیڑا سونا تواڈے وچوں بولے سونا وکھرا کر دیندا تے میل وکھری کر دیندا تے جیڑا سونا او جنت البقیع سو گیا تے میل جدے دے ایئرپورٹ تے ٹنگی گئی۔ بے شک اجے نہیں سمجھے، اللہ سورج چاند رہے گا، نیرا علامہ نہیں ستا، ایک پاسے علامہ ظہیر دا باپ بھی ستا، ایک پاسے علامہ ظہیر دا پوترا بھی ستا، تینو جیوندے نو نہیں اوتھے جان نو ٹوئی، رہی میٹھا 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 مکہ کوڑا لگ دائی۔
توحید مشرک نو لگ دی اچھی بولو لگ دی اے جنی مرضی لگے اسا سنان دے آئی اے اسا کدی کو چک جانا ڈر جانا اسا سنان دے آئی رہنا جگان دے پیر علیہ السلام جنت البقیع گئے تے میرے آقا نے اتھے دعا کی تھی تے زور دا ٹائم میں واپس آئے تے گل سن لو میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سر پاک دے درد شروع ہویا تے او جیڑا خیبر دی اندر یہودن دے کرو کھانا کھادا جیڑے ایک دو لقمے لائے تے او زہر دی جیڑی تاثیر اثر ایک سال بعد شروع ہوندا جگان دے پیر علیہ السلام فرماندے نے مینوں او دا اثر پہ محسوس ہوندا کر آئے آقا فرماندے نے پیاری عائش جڑا ماں نوں مندا آکھے سبحان اللہ آقا فرماندے نے پیاری عائش نہیں پیاری عائشہ میرے سر نو درد ہو رہا تے اماں جی آندیاں نے جگان دے پیر علیہ السلام دی میرے بھی سر نو درد ہو رہا تے آقا فرماندے نے پیار وچ پیار دی گل کردے نے آقا فرماندے نے نہیں پیاری عائشہ جے تو ایسے درد وچ فوت ہو جائے تینوں غسل بھی آپ دیواں تینوں کفن بھی آپ دیواں جنازہ بھی آپ پڑھاواں تینوں قبر وچ بھی آپ اتاراں اپنے ہتھاں نال اُتے مٹی پاواں ہاتھ چک کے پھر دعا بھی آپ کراں تے بیبییاں دی عادت ہوندی ہے نا کہ اماں جی آندیاں نے سونیا تسی تے اگے ہی آندے ہووگے عائشہ فوت ہو جائے ایدی جگہ تے نویں بیوی لے آواں آقا فرماندے نے واہ بھولی عائشہ اس ویلے بھی یہی گل کیتی آ جگان دے پیر علیہ السلام دے سر نو درد شروع ہویا او کارویا ایس کتاب دی اتارن والے رب دا واسطہ دے کے تیرے کولو پوچھن لگا اور جنوں سر پیڑ ہوے مشکل کشا ہوندا اور جنوں درد سر نو ہوے او حاجت روا ہوندا اور جنوں خود مشکل ہون اور نہیں مشکل کشا ہوندا جدا کیدا کہہ لے اور جو حاجت مند خود ہووے اور نئی حاجت سوامیاں کول اس واسطے بھایا بولو ذرا میرا ساہ کڈھانا جے تسی اب فرماندے کی نے جو حاجت مند خود ہووے اور نئی حاجت سارے بولو جدا کیتا گج کے بولو ذرا اور جو حاجت اینو با دیو تھلے تھوئے چھوٹ پہ زرداری نال دا جو حاجت مند جتیاں بھی 4-5 کٹھیاں کیتیاں نے ایسے کم نہیں آیا جو حاجت مند خود ہوئے اور نئی حاجت روا ہوندا آنڈیاں گوانڈیاں نو پتا چل جائے اہل حدیث دا مجمع اور جو حاجت مند خود ہوئے اور نئی حاجت روا ہوندا جنوں خود مشکل آون اور نئی مشکل خوشا ہوندا اور جو عابد لوگوں خود ہوئے اور معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا اور جو عابد لوگ خود ہوئے اور معبود ہو نہیں سکدا شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا آنا ذرا گل سن لے جگان دے پیر علیہ السلام نو بخار شروع ہو گیا کہ جنوں بخار آ جائے مشکل کشا نہیں ہوندا بخاری دی روایت دی جگان دے پیر علیہ السلام نو 14 دن بخار رہا اچھی بولو کنے
14 दिन मेरे आका नू बुखार रहा, बुखार वधदा जा रहा 2 बंदियां बराबर। मैं आज ही सीरत दी किताब च पढ़ रहा सा, मौलाना सफीउर रहमान मुबारकपुरी ने लिखे आए, दीगर सीरत दियां किताबां वाले लिखे आए। जग्गां दे पीर अलैहिस्सलाम फरमांदे ने कि इंज करो ना, मेरे ते 7 घुमियां दा पानी आ बंदे नू बुखार ज्यादा होवे ना ते डॉक्टर आंदे ने पट्टियां करो। एक किथों सीखिया? यो अल्लिमुहुमुल किताब वल हिकमा। अजय नहीं बोले, अजय नहीं बोले। यो अल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन कब्लु लज़ी दलालिम मुबीन। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ते जग्गां दे पीर अलैहिस्सलाम दिन ब दिन कमजोर होंदे जा रहे ने, दिन ब दिन कमजोर होंदे जा रहे ने ते बीवियां दियां वारियां मुकर्रर ने। अज मैं ऐशा दे घर सोना, अज मैं हफ्सा दे घर सोना, अज मैं जवैरिया दे घर सोना, अज मैं मारिया किप्तिया दे घर सोना, अज मैं उम्मे हबीबा दे घर सोना, अज मैं उम्मे सलमा दे घर सोना। आका अलैहिस्सलाम ने वारियां मुकर्रर कीतियां। ओ उकार भी जा हुण रब नू गवाह बना के जवाब देवी। और जेड़ा नबी हर जगह मौजूद होवे ओनू बीवियां दियां वारियां मुकर्रर करन दी लोड़ पैंदी। आई मेरा मसलक ते तेरा की है दसा कि जदों मियां बीवी इकट्ठे होंदे ने नबी पाक कोल बैठे होंदे ने। और तेरी बड़ी लानत चल रही है। यदि फट्टी इंशाल्लाह बाद च पहुंचांगा मैं। अगर जरा घूमने ना यदि मैं गंभीरी जी इंशाल्लाह यदि मैं घुमावांगा। अजे मेरे ढाई नहीं पिया चढ़ता, जिदन चढ़ गया ना यदि दादी भी याद करेगी, दाई भी याद करेगी इंशाल्लाह। और दस्ती खलो जाओ जरा ओदे कोलों सुन लैन दियो की आंदा या केसर दियो मैनू, बाद च पता लग जाएगा इंशाअल्लाह। ज़ात दी कोड़ किरली शतीरा नू जफे। उलमा बैठे ने, इंतजामिया दे अफसरान बैठे ने। जाओ मैं चैलेंज करके कहना, जेड़ी गल मैं कहन लगा आ जड़ा मौलवी घूमन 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 ओ मौलवी इंज कुरान सिर ते रख के कह दे कि मेरा अकीदा है किताब और सुन्नत है, मैं मौलवी दे पैर धो के पीवांगा, ओदा मसलक इख्तियार करांगा, ना खंजर उठेगा ना तलवार से, ये बाजू मेरे आजमाए हुए हैं। उकार भी जाओ अल्लाह जुल जलाल दी कसम है, जेड़ा अकीदा अमीना दलाल छट के गया, जेड़ा अकीदा अबू बकर दा, उमर दा, उस्मान दा, अली दा, 1.5 लाख सहाबियां दा, वो अज दे वहाबियां दा। नारे तकबीर, मसले के हक कहले हदीस, ना हनफिया ना जाफरिया। नारे तकबीर, 5 नारे मारने जे सैयदी मुर्शदी दोवें हाथ खड़े करके मुहम्मदी मुहम्मदी सैयदी मुर्शदी सैयदी मुर्शदी सैयदी
سیدی مرشدی سیدی مرشدی کو من تینوں کماواں گا جے پیو اپنے دے تے سر تے قرآن رکھ کے کیا تیرا عقیدہ سچا ہے اور تو نہیں کہیں گا کیونکہ تیرا عقیدہ سچا ہے ہی نہیں. میں قرآن پڑھ کے کہنا سر تے رکھ کے کہنا جیڑا عقیدہ توحید دا نبیاں دا خدا بارے اور صحابہ دا انبیاء بارے آقا بارے وہی عقیدہ جہل حدیث دا اللہ دی ذات بارے اور پیغمبر دی ذات بارے. لو قرآن سن لو ہن ذرا میں پوچھنا کہ موت نبیاں نو آوندی ہے کہ نہیں؟ بولو. موت آنا توہین ہوندی تے قرآن استعمال کردا. آ ویکھو ایک نبی نو موت آ رہی ہے اللہ فرماندے نے ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت. تو نہیں کو پھڑکن لگا سبحان اللہ کہہ لو ذرا. ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ونحن له مسلمون. تے باپ ہے نا باپ ہے نا یعقوب نبی تے پتر یوسف دی گل سن لو. تخت تے بیٹھے نے تے بھرا سامنے نے ماپے بھی نال بیٹھے نے تے آندے نے رب قد آتیتنی. اے قرآن رب قد آتیتنی من الملک. پھر آکھو ذرا پھر آکھو. نبی یوسف آندا اللہ مینو تخت دتا تے اللہ مینو بادشاہی عطا کیتی ہے تے تو عطا کیتی ہے. آ حکمرانو آ وزارتاں دے حلف اٹھا کے قبراں تے سیس نوان والے ہو تے قبراں تے چادراں چڑھان والے ہو. سنو اللہ دا یوسف کی آندا رب قد آتیتنی من الملک رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ. اگے دھیان کرے آج توفانی مسلمان. نبی کی اندر توفانی مسلمان. اللہ منو جدو موت آئے تے میں مسلمان ہوا. توفانی مسلم. ایک نبی جا رہے ہیں سفر تے جا رہے ہیں گدھے تے بیٹھا او کلذی مر علی قریۃ وہی خاویۃ. اے نا کی گجرالیوں بنا لے آندا اے تیسرا سپارہ ہی کہ اے دا رکوع جڑا ہے او تیسرا رکوع ہی تے دوسری آیت تھی. سویرے ترجمے والا قرآن لے کے پڑھ لئی سورہ بقرہ. او کلذی مر علی قریۃ وہی خاویۃ علی عروشہا قال انا یحیی ہذہ اللہ بعد موتہا فاماتہ اللہ مئۃ عام. اللہ بستی کیویں زندہ ہوئے گی؟ کہ اللہ نے نبی نو موت دے دیتی. کنی دیر 100 سال بولو تے جدو پھر کی کیتا اللہ نے اٹھایا
اللہ فرماندے نے قال کم لبستا قال لبست یوما او بعض یوم اللہ دے نے نبیہ کنی دیر رہے ہیں ہن گل کی دی ایتھے بھی بلے بلو نبی آندے نے اللہ ادھا دن یا پورا دن وہی ہے نا ادھا دن یا پورا دن نعوذ باللہ معاذ اللہ نبی جھوٹ بولتا پیا نبی کنی دیر ستا ہے تو نبی آندا میں ادھا دن یا پورا دن سوچو ذرا گل پتہ یہ لگا نبی بھی سو جائے تے انہوں بھی ستیاں اپنی گل دی خبر یہ خبر ایسی تے کیوں آکھیا ادھا دن یا پورا دن اللہ فرماندے نے نبی بھی سو جائے تے ستیاں انہوں ہی گل یاد رہندی نہیں رہندی اللہ آندے نے نبیاں نہیں کالا بل بستا مئتا بلکہ تو تے 100 سال ستا رہے ہیں کنے 100 سال ستا رہے ہیں منظور طعامکا وشرابکا لم یتسنى وانظر الى حمارکا ولنجعلک آیۃ للناس ایتھے نے نا فریجاں او دے چے کھانا 2 دن رکھو 4 دن رکھو 8 دن رکھو مہینہ نہیں کڈدا کھانا یہ نہیں گل ہے نا اوتھے فریج بھی نہیں اوتھے فریج بھی اللہ دے نبیا 100 سال تیرا کھانا بھی پیارے میں بسن دیتا تے جیڑا پانی سی خراب ہون دیتا پتہ ہے لگا جو قرآن آندا ہے وہ سچ آندا ہے مولوی جو آندا ہے وہ گپ آندا ہے سنو اگے ذرا ایک اور نبی دا تانوں تذکرہ نہ سناواں اے نبی ماں دی گود وچ گلاں کردا آندا قال انی عبد اللہ خدا دی قسم میرے قائدی ازدانی شہید نے آتا پڑھ لیا دل جوم اٹھنا آنگ آنگ لولو جوم اٹھنا آجا مجمع بھی جوم اٹھے قال انی عبداللہ اور کارڈ بھی جو نبی عیسیٰ نے ایک کیوں نہ کیا انی نور اللہ بلے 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 کیوں نہ کیا انی نور اللہ ایک کیوں نہ کیا انی رسول اللہ آکیا انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا وبرا بوالدتی ولم یجعلنی جبارا شقیا والسلام علی یوم ولدت ویوم اموت ویوم ابعث حیا اے نبی عیسیٰ کہہ رہے ہیں تے ذرا گل آقا دی زبانی نہ سنا دے ماں اللہ فرماندے نے میرے محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبانی کہہ دیو ہاں ذرا قل ان الصلاۃ سپارہ کنواں 8واں سورت دا نام الانعام آخری رکوع اس ٹپنی تیز اگے پائی ہے تسی اڈوانا سی چلی آن دے قل ان الصلاۃ والنسک ومحیای ومماتی دیکھیا جے حیاتیو مماتیو
وَمَحْيَايَ وَمَمَاتِي اللہ آندے نے سونے کئی ایسے بھی ہون گے جڑے آکھن گے نہیں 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 سونے اپنی زبانی کیا دے وَمَحْيَايَ میری زندگی وَمَمَاتِي میری زندگی گستاخ ہو جاؤ گے بے ادب ہو جاؤ گے نافرمان ہو جاؤ گے کی ترجمہ ہے میری موت وَمَحْيَايَ میری زندگی وَمَمَاتِي میری موت مولوی جی کرو ترجمہ میں بھی سویرے پڑھنا وا وَمَحْيَايَ وَمَمَاتِي آمینہ دلال کہہ رہے آئے کہ میری زندگی تے میری موت للہ رب العالمین اللہ واسطے ایک گل ایک اور قرآن دا مقام سن لو اللہ فرماندے نے انکا میتون انکا میتون وانہم میتون اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم سونے ایک ویلا ہونا تو انو بھی موت دا پیغام ہونا ہے ان سارے انو موت دا پیغام ہونا ہے تے گل سن لو جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام آقا روز پوچھ دے نے اج کی دی واری ہے اج کی دی واری ہے تے بیویاں سمجھ گئیاں بیویاں نو پتہ لگ گیا آقا علیہ السلام یہ گل پہ پوچھ دے نے کہ ایشا دی کدن واری آنی ہے یہ گل سن لو بھائی توجہ میرے وال ایشا دی کدن واری آنی ہے ساریاں بیویاں نے جڑا سلام مشورہ کر کے انج کیتا اجازت دے دیتی میرے آقا حضرت عائشہ دے گھر آ جاندے نے بیماری ود دی جاندی ہے